یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ سورہ احزاب دیاں انہاں آیتاں دی روشنی دے اندر پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان، آپ دا مقام مرتبہ، آپ دے اوصاف اور صفات دا تذکرہ جاری و ساری۔ چار صفتاں دا تذکرہ گزشتہ خطبات جمعہ دے اندر گزر چکے ہیں، اور اس مقام تے آپ دی پانچویں صفت اور آخری صفت جو بیان ہوئی ہے او دا تذکرہ اج دے اس خطبہ جمعہ دے اندر کیتا جائے گا۔ نبی علیہ السلام دی پانچویں صفت دا تذکرہ فرمایا وَسِرَاجًا مُنِيرًا۔ میں اپنے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو بہت زیادہ روشنی کرنے والا چراغ اور دیوا بنا کے بھیجے ہے۔ قرآن مجید دا اسلوب اور قرآن مجید دا انداز وے کہ ایک آیت دوسری آیت دی تفسیر بیان کر دی، ایک مقام دوسرے مقام دی وضاحت بیان کر دے، اور اگر قرآن دے دوسرے مقام تے او دی وضاحت نہ ہوئے تو او دی وضاحت پیارے پیغمبر علیہ السلام دا فرمان کر دے۔ ہن آپ دی جڑی پانچویں صفت سراج منیر، قرآن دے دوسرے مقام تے اے دی اللہ نے خود وضاحت فرمائی۔ قرآن مجید اندر سراج دا لفظ جڑا ہے چار مقامات تے آیا ہے۔ تین مقام ایسے نے جتھے اللہ نے سراج دا لفظ آسمان دے سورج واسطے استعمال کیتا ہے، اور چوتھا مقام ہی ہے کہ نبی علیہ السلام دے واسطے نبوت دے سورج واسطے اللہ نے سراج دا لفظ بیان کیتا ہے۔ قرآن مجید دے مقامات تے غور فرماؤ۔ پہلا مقام اللہ فرماندے نے تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا، کہ بابرکت او ذات جن نے آسمان نو برجاں والا ستاریاں والا بنایا ہے، اور او دے اندر اللہ نے ایک سورج بنایا ہے اور روشنی کرنے والا چاند بنایا ہے۔ قرآن دا دوسرا مقام فرمایا وَجَعَلَ الْقَمَرَ فِيهِنَّ نُورًا وَجَعَلَ الشَّمْسَ سِرَاجًا، اللہ نے چاند نو روشن بنایا ہے، روشنی کردا ہے، اور سورج نو بہت بڑا چراغ بنایا ہے۔ قرآن دا تیسرا مقام فرمایا وَجَعَلْنَا سِرَاجًا وَهَّاجًا، اسی آسمان دے سورج نو بڑا گرم اور بڑا روشن بنایا ہے، اور نبی علیہ السلام دے بارے فرمایا وَسِرَاجًا مُنِيرًا، کہ میرے پیغمبر علیہ السلام بہت زیادہ روشنی کرنے والے چراغ اور دیوا نے۔ اللہ تعالیٰ نے نبی علیہ السلام نو سورج دے نال تشبیہ کیوں دیتی؟ حالانکہ چند دے بارے بھی تسی سماعت فرما چکے ہو، چند بھی روشن ہے تے روشنی کردہ بھی، ستارے بھی روشن نے، اور ستاریاں دی بھی روشنی موجود ہے، کچھ نہ کچھ روشنی ستارے بھی کر دیں، لیکن سورج نال کیوں تشبیہ دیتی گئی؟ اس واسطے کہ ستاریاں دی روشنی اور چاند دی روشنی او دے نالوں بڑی روشنی ہے سورج دی۔ سورج جتنیاں بھی کائنات اندر روشنیاں نے، انہاں روشنیاں کرنے والے آلات اندر سب تو بڑا آلہ اور سب تو بڑا چراغ ہے۔
سورج نالوں زیادہ روشنی کسے دی نہیں، پاویں وہ اللہ دیاں بنائیاں قدرتی روشنیاں نے، پاویں انسان دیاں بنائیاں ٹیکنالوجی اور اللہ دے عطا کردہ دماغ اور سائنس دے ذریعے جو انسان نے ایجاد کیتیاں نے، وہ سارے آلات مل کے سورج دی روشنی دا مقابلہ نہیں کر سکتے۔ سورج دی روشنی سب نالوں زیادہ ہے، اس واسطے اللہ تعالیٰ نے میرے پیغمبر علیہ السلام نو سورج دے نال تشبیہ دیتی ہے کہ آپ سورج دی طرح روشن نے، اور سورج دی طرح روشن ہونا کئی خوبیاں اور کئی صفات کئی اسباق رکھ دے۔ او ہوئی اسباق اج دے اس خطبہ جمعہ اندر میں ذکر کرنا چاہنا کہ نبی علیہ السلام دی یہ پانچویں صفت، یہ پانچویں خوبی کس قدر عظمت والی، شان والی، مقام والی ہے۔ اللہ نے میرے پیغمبر علیہ السلام نو سورج نہ تشبیہ دیتی، قرآن دے الفاظ تے غور فرماؤ، پھر یہ دے اسباق ذکر کرنا۔ قرآن کی کہہ رہے ہیں؟ فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اللہ دے نبی جی تانوں میں بہت زیادہ روشنی کرنے والا سورج بنایا ہے، بہت زیادہ روشنی کرنے والا چراغ بنایا ہے۔ جدو آسمان تے سورج طلوع ہو جاندا ہے، آسمان دا سورج نکل آندا ہے، باقی ساریاں روشنیاں ختم ہو جاندیاں نے، باقی ساریاں روشنیاں دے اتے آسمان دے سورج دی روشنی غالب آ جاندی ہے۔ میرے پیغمبر علیہ السلام نو اللہ نے سراج منیر بنایا ہے، مانا کیے جویں ستارے بھی روشن نے، چاند بھی روشن ہے۔ آپ دے آن تو پہلا جنیاں بھی روشنیاں اس زمین تے آئیاں نے، جناب آدم علیہ السلام اللہ دی وحی لے کے آئے، اللہ دی طرفوں ہدایت لے کے آئے، او بھی اللہ دی طرفوں ہدایت دا نور تے روشنی لے کے آئے۔ جناب نوح علیہ السلام بھی روشنی لے کے آئے، جناب ابراہیم علیہ السلام بھی روشنی لے کے آئے، جناب اسماعیل علیہ السلام بھی روشنی لے کے آئے۔ اللہ دے جتنے نبی نے جناب آدم علیہ السلام تو لے کے جناب عیسیٰ علیہ السلام تک اپنے اپنے وقت اندر وہ روشنی لے کے آئے، اپنے اپنے دور واسطے وہ چانن لے کے آئے، لیکن میرے پیغمبر ایسے سورج بن کے آئے۔ آپ دی آمد تے اللہ نے وہ ساریاں روشنیاں تے غلبہ عطا کر دیتا ہے۔ ہن آپ دی روشنی اندر ہی عمل کرنا نجات پا سکدے ہو۔ آپ دی روشنی چھوڑ کے جے سورج دی کوئی روشنی چھڈ کے ستاریاں دے روشنی دے پیچھے لگ جائے گا، چاند دی روشنی دے پیچھے لگ جائے گا، دنیا دی زندگی مشکل ترین بن جائے گی۔ ایویں میرے پیغمبر علیہ السلام دی روشنی چھوڑ کے اگر سابقہ نبیاں دے پیچھے لگن دی کوشش کرے گا، یا میرے پیغمبر دی روشنی چھوڑ کے دنیا دے کسے فرد و بشر دے پیچھے لگن دی کوشش کرے گا، کوئی بغداد دا دیوا، کوئی کوفے دا دیوا، کوئی اجمیر دا دیوا، کوئی کسے انداز نال موم بتیاں چلان دی کوشش کرے گا، تے انہیں پھر سراج منیر نو سراج منیر نہیں منیا، انہیں پھر میرے پیغمبر دی شان تے عظمت نو نہیں منیا، آپ دا مقام تے آپ دا مرتبہ تسلیم نہیں کیتا۔ اور مزہ تے ایسی محبت تے ایسی جدو سراج منیر دا سورج طلوع ہو گیا، پھر سارے دیوے بجھا کے سراج منیر دے پیچھے لگ جاندے۔ میرے پیغمبر آئے ان ساریاں روشنیاں تے غلبہ پان واسطے آئے، فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔
میرے پیغمبر ایسی روشنی لے کے آئے لیظہرہ علی الدین کلہ، تاکہ سارے دیناں تے میرے پیغمبر دا دین غالب آ جائے، میرے پیغمبر دی روشنی غالب آ جائے، سارے نبیاں دیاں نبوتاں تے رسالتاں دے اوپر میرے پیغمبر دے سورج دی روشنی غالب ہے، سارے نبیاں دے دیناں تے مذہباں دے اوتے میرے پیغمبر دے سورج دی روشنی غالب ہے، سارے جتنے بھی احکام اور جتنیاں بھی شریعتاں نے انہاں ساریاں شریعتاں تے میرے پیغمبر دی روشنی غالب ہے، اور سورج دی روشنی غالب بھی ہوندی ہے تے کافی بھی ہوندی ہے، سورج تو بعد پھر کسے روشنی دی ضرورت نہیں ہوندی، میرے پیغمبر دے آن تو بعد ہن نویں کسے روشنی دی بھی ضرورت نہیں۔ فرمایا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا، اے ساری کائنات دیو لوگو، میں ساری کائنات واسطے سراج منیر بن کے آیا، ساری کائنات واسطے بہت زیادہ روشنی کرنے والا سورج بن کے آیا۔ ہن میری نبوت دے سورج تو بعد کسی سورج تے کسی روشنی دی ضرورت نہیں، اللہ نے مینوں کافی روشنی بنا کے بھیجے ہے۔ وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا، میری روشنی کافی ہے، میری روشنی تو بعد ہن کسے روشنی دی ضرورت نہیں، ایسی اعلیٰ روشنی کہ میرے پیغمبر علیہ السلام نے خود دیاں وضاحتاں فرمائیاں، روایت صحیح مسلم اندر ہے، جگاں دے پیر فرماندے نے لا یسمع بی من ہذہ الامۃ یہودی ولا نصرانی، میرے پیغمبر فرماندے نے کوئی یہودی تے کوئی عیسائی جنوں پتہ چل جائے کہ سراج منیر دا سورج چڑھ چکے آئے، پہلے نبیاں دیاں شریعتاں تے عمل کرنے والا جدے علم اندر بات آ جائے کہ سراج منیر دا سورج طلوع ہو چکے ہے، سراج منیر دی روشنی طلوع ہو چکی ہے، ثم یموت ولم یؤمن بی، تے پھر وہ اس حالت اندر مر جائے کہ انہیں میری روشنی تو فائدہ نہیں اٹھایا، انہیں میری روشنی نو قبول نہیں کیتا، انہیں مینوں سراج منیر تسلیم نہیں کیتا، الا کان من اصحاب النار، او اللہ دی جہنم دا بالن تے ایندھن بن جائے گا۔ جیڑا بندہ میرے پیغمبر علیہ السلام نو سراج منیر تسلیم نہیں کر رہا، آپ دی روشنی نو غالب اور کافی نہیں سمجھ رہا، فرمایا جہنم اندر جائے گا۔ دوسری روایت تے غور کرنا، اے سراج منیر آپ دی کتنی اعلیٰ صفت ہے، میرے پیغمبر علیہ السلام نے کیسیاں وضاحتاں فرمائیاں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تورات دا ورق پڑھیا تے تورات دا ورق پڑھ رہنے، میرے پیغمبر علیہ السلام دیاں نظراں پہ گئیاں، آپ دا چہرہ غصے دے نال سرخ ہو گیا، سراج منیر دے ہوندیاں تورات دی تعلیم پڑھی جا رہی ہے، تورات دا ورق پڑھیا جا رہا ہے، صحابی آندے نے میں حضرت عمر نو مخاطب کر کے فرمایا، او پیارے عمر اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے چہرے وال کیوں نہیں ویکھ رہا؟ سلسلہ صحیح اندر صحیح سند نال امام البانی رحمہ اللہ نے اس روایت نو نقل کیتا ہے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے جدوں نبی علیہ السلام دے چہرے وال ویکھیا، آپ دا رنگ جڑا غصے دے نال سرخ ہو گیا، آپ دا رنگ بڑا بدل گیا، تو حضرت عمر فرماندے نے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا، اللہ دے نبی جی میں تے
ویسے ہی تورات دا ورق ملیا تے پڑھنا شروع کر دیتا ہے، ورنہ ساڈے دل دیاں کیفیتاں اے نے، اسی اللہ دے رب ہون تے راضی ہاں، اسی اسلام دے دین ہون تے راضی ہاں، اسی تواڈے سراج منیر ہون تے راضی ہاں، وابی محمد نبیا، تانوں اساں نبی منیا، نبوت دا سورج منیا، سراج منیر تسلیم کیتا ہے، تے میرے پیغمبر علیہ السلام خوشی دے نال آپ دا چہرہ مسکرا پیندا ہے جدو جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اتنی بات کہی کہ اللہ دے نبی جی اسی تانوں سراج منیر من کے راضی ہاں، لیکن میرے پیغمبر نے قیامت تک تربیت کر دیتی۔ آپ فرماندے نے اے پیارے عمر تسی بھی سن لو تے قیامت تک جننے لوگاں نے آنا میری امت چو کان کھول کے سن لیا جے، اے تے تورات دا ورق لو کان موسیٰ بین اظہرکم ثم اتبعتموہ وترکتمونی لظللتم ضلالا بعیدا۔ اگر جناب موسیٰ علیہ السلام زندہ ہو کے تواڈے اندر دا جان تے تسی مینوں چھوڑ کے جناب موسیٰ علیہ السلام دی پیروی کرنا شروع کر دیو لظللتم ضلالا بعیدا، تے تسی بڑے دور دے گمراہ ہو جاؤ گے۔ کیسا قانون ہے؟ فرمایا اگر موسیٰ علیہ السلام بھی آ جان انہاں دی تسی پیروی کرو سراج منیر دے ہوندیاں تے تسی گمراہ ہو جاؤ گے، کیونکہ سورج دے ہوندیاں کوئی موم بتیاں بالے تے انہوں عقل مند کوئی نہیں آندا، کوئی اپنی لالٹین چلائے، کوئی اپنا چراغ جلائے سورج دی روشنی دے باوجود کھلے میدان اندر انہوں عقل مند کوئی نہیں آندا۔ موٹر سائیکل دی ہیڈ لائٹ چل دی ہوئے سورج دی روشنی اندر اشارے کر دے ہو بند کر لے، حالانکہ کہہ سکتا ہے تیرا پٹرول خرچ ہو رہا ہے، نہیں بند کر دے ہو، کیوں؟ عقل مندی اس بات دا تقاضا کر دیئے سورج چڑھیا ہوئے تے اپنیاں لالٹینا نہیں بالی دیاں، سورج دے دیوے دے اگے کوئی اپنا دیوا بالے ان لوگ آندے نے تو آپ ہی دیویں، آپ ہی جڑا نا بے وقوف ہے، سورج دے اگے کون دیوا بال دے؟ تو میرے پیغمبر علیہ السلام ایسے سراج منیر نے آپ دی روشنی دے اگے کوئی دوسری روشنی لے کے آئے چونکہ چنانچہ سوچاں گے سمجھاں گے تے او بھی عقل مند نہیں، او بھی کامیاب نہیں ہو سکتا۔ میرے پیغمبر دے صحابہ نے آپ نو کیویں سراج منیر من کے دکھایا ہے، سنن نسائی اٹھاؤ میرے پیغمبر علیہ السلام دے صحابہ دا کردار کیے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دے کولو مسئلہ پوچھیا گیا، اے عبداللہ بن مسعود ایک عورت دا نکاح ہو گیا ہے، حالی رخصتی بھی نہیں ہوئی، حق مہر بھی مقرر نہیں کیتا گیا تے خامد وفات پا گیا ہے، ہن دسو اس عورت نو حق مہر ملے گا کہ نہیں، وراثت وچ حصہ ملے گا کہ نہیں؟ اس عورت دے واسطے اپنے خامد دی جدائی دی عدت گزارنا ہے کہ نہیں؟ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے حالی مینو اس مسئلے دے بارے نبی پاک علیہ السلام دے فرمان دا علم نہیں، سراج منیر تو جڑی روشنی آئی ہے او دا مینو علم نہیں، میں علم حاصل کر لواں، پہلے نبی پاک دے صحابہ کولوں پوچھ لواں، حدیث ملے گی تے تاں مسئلہ بیان کرانگا۔ اے سراج منیر، اے نہیں مسئلے دا تے پتہ نہیں، چلو میں کوشش کرنا جواب دین دی۔ اے نہیں سراج منیر تسلیم کیتا، حدیث تو ٹھیک ہے پر میں حدیث دا جواب دیاں گا۔ اے نہیں سراج منیر کہ تقریر ترمذی اندر لکھنا پہ گیا کہ اس مسئلے اندر ان ترجیح للشافعی، اس مسئلے اندر امام شافعی رحمہ اللہ دا مسئلہ ٹھیک ہے، موقف ٹھیک ہے کیونکہ وہ حدیث دے مطابق ہے، لیکن ساڈی کیفیت کی ہے وَلَٰكِنَّنَا مُقَلِّدُونَ، اسی چونکہ مقلداں یاجب علینا تقلید امامنا ابی حنیفہ، ساڈے امام دی تقلید واجب ہے، حدیث دا انکار کر دیتا ہے امام دی تقلید دی وجہ تو۔
سراج منیر تے پھر تسلیم نہ کیتا. سراج منیر دی تے کیفیت ایسی. ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کو مسئلہ پوچھا گیا, فرمایا انی دیر تک جواب نہیں دیاں گا جب تک قرآن اور حدیث دی روشنی اندر مینوں علم آنا جائے, انی دیر تک جواب نہیں دیتا. ساتھی چلے گئے, کچھ وقت گزریا, کچھ دن گزرے, پھر آئے, پھر جواب نہیں دیتا کہ میں کوشش جاری ہے, حالی اس روشنی دے بارے, حالی سراج منیر چو مینوں کرن محسوس نہیں ہوئی, ملی نہیں, میں کوشش اندر ہاں, تلاش اندر ہاں, مسئلہ تلاش کر رہے ہیں. حدیث پاک اندر موجود ہے, پورا مہینہ وہ لوگ چکر لگاندے رہے, تے آخر وہ لوگ آندے نے ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ, اسی تواڈے نالوں بڑھ کے اس شہر اندر عالم نہیں جان دے, سانو بھی راہ دسو نا. ہن مسئلہ پیش آ گیا, مہینہ ہو گیا, انتظار کر دے ہاں, تسی حالی تک سانو اس مسئلے اندر رہنمائی نہیں کیتی, رہنمائی کرو. تو کیا انداز سی جنہ سراج منیر تسلیم کیتا ہے. ابن مسعود فرماندے نے میں اپنی پوری کوشش کیتی ہے کہ واضح حدیث مل جائے, پر واضح حدیث نہیں ملی. قرآن دیاں دوسریاں آیتاں, نبی پاک علیہ السلام دیاں دوسریاں حدیثاں دی روشنی اندر میں تانوں اپنی رائے دے رہا. اللہ کیا احتیاط سی. قرآن دیاں دوسریاں آیتاں, پھر بھی قرآن حدیث نہیں چھوڑیا, دوسریاں آیات اور دوسریاں احادیث نو میں اپنے نظر دے سامنے علم دی روشنی اندر تو انو اپنی رائے دے رہے ہیں. اگر میری رائے درست ہے فامن اللہ, تے اللہ دا انعام ہے, اللہ دا احسان ہے, اللہ دا فضل ہے. تے اگر اس میری رائے اندر کوئی غلطی ہے, یاد رکھیا جے اے غلطی میری طرف ہوئے, اللہ اور اس دے رسول دے تو بری نے. اللہ اللہ, اتنی احتیاط. فرمان لگے, پھر مسئلہ دسیا قرآن دیاں دیگر آیات تو کہ اس عورت نو حق مہر بھی دیتا جائے گا جنہ اس خاندان دیاں عورتاں دے اندر حق مہر ہے, درمیانہ حق مہر دیتا جائے, کیونکہ نکاح ہو چکے ہے, رشتہ ازدواج اندر آ چکی ہے. اس عورت نو وراثت اندر حصہ بھی ملے گا, اور وہ عورت اپنے خاوند دی جدائی تو 4 ماہ اور 10 دن عدت بھی گزارے گی. یہ مسئلہ بیان کیتا نا. ہن مجمع چو ایک صحابی کھڑے ہوئے, آندے نے عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ, تسا مسئلہ بالکل درست دسے ہے, کیونکہ نبی پاک علیہ السلام دے سامنے بروا بنت واشق دا ایک کیس آیا سی, ہو بہو اے ہوئی کیفیت سی جو تواڈے سامنے مسئلہ رکھیا گیا ہے. تے میرے پیغمبر نے اوہی فیصلہ کیتا ہے جو تسا فیصلہ کیتا ہے. اللہ, ہن مجمع چو ایک بندے نے کھڑا تے عبداللہ بن مسعود دی کیفیت کی ہے ویکھو. جدوں تک حدیث تے سراج منیر دی کرن نہیں سی, آندے سن بھائی میری رائے وے صحیح ہے تے اللہ والوں ہے, تے جے کوئی غلطی ہے تے میری طرف ہوئے, اللہ اور دے رسول بری نے. لیکن جدوں سراج منیر دی کرن سامنے آئی ہے, پھر کیفیت کی ہے. فَفَارِحَ فَرْحَةً, حضرت عبداللہ بن مسعود اینا خوش ہوئے کہ صحابی بیان کر دینے, اسلام قبول کرن تو بعد میں ابن مسعود نو اینا خوش ہوندیاں نہیں ویکھیا. فرفع یدیہ وکبر, اپنے ہتھاں نو بلند کیتا, اللہ اکبر آکھے, اللہ تیری شان, تیری برائی, تیریاں حمداں, پھر بھی میری کوئی وڈیائی نہیں کہ میرا مسئلہ, میری رائے قرآن اور حدیث دی روشنی اندر اس روشنی دے نال موافقت کر چکی ہے جو تساں سراج منیر بنا کے بھیجے ہے. ایسا صحابہ نے سراج منیر تسلیم کیتا ہے. سنن ابن ماجہ اٹھاؤ, صحابہ پوری کوشش کر دے اس روشنی نو حاصل کرن دیاں. جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی خلافت دا دور ہے. مسئلہ پیش آ گیا جدہ دے بارے کہ دادی اور نانی دا وراثت اندر کی حصہ ہے. لوگاں نے مسئلہ پوچھیا تے جناب ابو بکر فرماندے نے منو مسئلے دا علم نہیں, میں نبی پاک دے یاراں کولوں پوچھ کے دساں گا.
اللہ اکبر. جناب صدیق شان مقام اندر سب تو اعلیٰ، پر سراج منیر دے معاملات اندر صحابہ نے کیسی احتیاط کر کے دکھائی. کیویں سراج منیر منے ہیں؟ فرماندے نے جب تک حدیث دا علم نہ آ جائے میں مسئلہ بیان نہیں کراں گا. لوگ نماز واسطے اکٹھے ہوئے، جناب صدیق نے سوال کر لیا، کوئی چیز جگ محسوس نہیں کی تھی. لو جی میری عمر سب نہ زیادہ ہے، میں خلیفۃ المسلمین ہاں، میں بڑا ہاں، میں کی لوگ کہن گے لو اتنا بڑا ہو کے تانوں اس مسئلے دا علم نہیں مسئلہ اپنی مرضی نال نہیں دسیا. اے جے سراج منیر تسلیم کرنے والے. سوال کیتا لوگاں کو جدہ دے بارے کسے نو مسئلہ یاد ہے؟ میرے پیغمبر علیہ السلام نے کوئی فیصلہ کیتا ہوئے؟ تو حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ نو کھڑے ہوئے، عرض کر دینے پیارے صدیق مینوں یاد ہے جدہ دے بارے مسئلہ پوچھیا گیا تو میرے پیغمبر نے جدہ دا 6واں حصہ مقرر کیتا ہے. مسئلہ بیان کیتا ہے حدیث دی روشنی اندر، سراج منیر دی روشنی اندر. تو آپ سراج منیر نے پہلی خوبی کہ سورج جدو چڑھ جائے پھر کسے روشنی دی ضرورت نہیں. سورج دی روشنی کافی بھی ہے، سورج دی روشنی غالب بھی ہے. میرے پیغمبر دے آن تو بعد ہن کسے دیاں وضاحتاں دی لوڑ نہیں، کسے دیاں جناب تشریحات دی لوڑ نہیں. میرے پیغمبر علیہ السلام نے ایسا سورج بن کے دکھایا. سارے صحابہ نے کسے ایک دوجے دی تقلید نہیں کیتی بلکہ قرآن اور حدیث نو نبی علیہ السلام دے سراج منیر دی روشنی اندر سمجھ کے جے او کامیاب اور اولائکا حزب اللہ اللہ دی جماعت بن سکدے نے تو اج بھی کامیابی ایسے بات اندر ہے. سراج منیر دی روشنی اندر سارے احکام و مسائل بیان ہون گے. یا ایہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. سورج نہ تشبیہ دیتی ہے، سورج نہ تشبیہ دینی. سورج دی دوسری خوبی ہے وے سورج جدوں چڑھدا تے جیڑیاں ساڑیاں فصلاں نے ساڑی جسمانی خوراک ہے سورج دے چڑھن نال گندم تیار ہوندی ہے، سورج دے چڑھن نال منجی تیار ہوندی ہے، سورج دے چڑھن نال پھل پھول تے سبزیاں ترکاریاں اے سارا کچھ تیار ہوندا ہے. انہاں اندر ذائقہ ہوندا ہے جنوں سورج دی روشنی دی وجہ جدوں سورج نہیں چڑھدا فصلاں اس انداز نہ تیار نہیں ہو رہیاں. زمین دیاں غالب فصلاں سورج دیاں کرناں دیاں محتاج نے، سورج دی روشنی دیاں محتاج نے. آسمان دا سورج چڑھدا ہے زمین دیاں فصلاں اعلی انداز نہ تیار ہوندیاں نے تے میرے پیغمبر دی نبوت دا سورج چڑھیا سراج منیر چڑھیا تے لوگاں دیاں اعلی نسلاں تیار ہوندیاں نے. آسمان دے سورج نال فصلاں تیار، نبوت دے سورج نال نسلاں تیار ہوندیاں نے. جس خوبی نو دیکھنا ہوئے تو دور جاہلیت دے حالات تے غور کرنا. کوئی نسل محفوظ نہیں، کوئی نسب محفوظ نہیں. کیفیت کی ہے؟ صحیح البخاری اندر روایت موجود ہے. اما جی حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے کیویں میرے پیغمبر دے سورج تو آن تو پہلے لوگاں دیاں نسلاں برباد سن، کیویں میرے پیغمبر دے آن تو پہلا لوگاں دے خاندان برباد سن. ایک گھر اندر بچہ پیدا ہو جاندا بغیر نکاح دے، بچہ پیدا ہو جاندا باپ بھی مبارک باد وصول کردا تے بھائی بھی مبارک باداں وصول کر دے. ہن ذرا غور کرو ہاں، اگر آج ساڈے حالات اندر ساڈے معاشرے اندر اللہ نہ کرے کوئی انج دا واقعہ پیش آ جائے بغیر نکاح تو کسے گھر اندر کوئی بچہ یا بچی پیدا ہو جائے تے دسو ہاں خوشی ہوندی ہے؟ ساڈے تے غصے دا اظہار کیتا جاندا ہے کہ ساڈے گھر اس طرح دا واقعہ. اگر یہ غصے دا اظہار کر رہے ہو، غیرت دا اظہار کر رہے ہو تے اے دے پیچھے سراج منیر دیاں کرنا نے.
اگر اج تانوں اپنے باپ دا پتہ ہے، اپنے بھائی دا پتہ ہے، اپنی بہناں دا پتہ ہے، اپنے رشتیاں دا پتہ ہے، اے جتنے رشتے خالہ پھپھو اس انداز نہ جتنے محرم رشتے موجود نے، خاندان موجود نے، نسلاں موجود نے، نسب محفوظ نے، او دے پیچھے ایک ہی وجہ ہے کہ سراج منیر دے سورج دیاں کرناں دی روشنی دی وجہ تو ساڈیاں نسلاں اعلیٰ انداز نہ محفوظ رہ گئیاں۔ کیفیت دور جاہلیت اندر اسی طرح بغیر نکاح تو بچہ پیدا ہو گیا، گھر اندر خوشی دا ماحول، اتنا اندھیرا، اتنی نسل برباد۔ پھر یہ نالوں آگے بڑھیے، جدو بچہ پیدا ہوندا باپ نو کوئی پتہ نہیں، بھائیاں نو کوئی پتہ نہیں یہ باپ کون ہے، وہ اپنی بیٹی نو سوال کردا، بھائی اپنیاں بھیناں کولوں سوال کردا، اے بچہ پیدا ہو گیا، دس دا باپ کون ہے؟ وہ آندھی مینوں تے نہیں پتا یہ باپ کون ہے۔ کئی آئے تے کئی گئے، ماحول ہی اتنا خراب اور گندا ہے۔ وہ چل کوئی نہ کوئی اندازہ تے ہوئے گا نا، وہ پھر 10 12 20 جننے نام ہوندے وہ نام لکھواندی اپنے بھائیاں نو، تے بھائی وہ لسٹ لے کے لبن ٹر پیندے کہ ساڈے کتنے کو بہنوئی نے۔ اے جے سراج منیر دے آن دے نال نسل محفوظ، غور کرو کیفیت کی ہے۔ بھائی نو خوشی ہو رہی، باپ نو خوشی ہو رہی کہ میرے اتنے جوائی نے، میری بیٹی دے اتنے خامد نے، اس بچے دے اتنے باپ نے۔ انہاں سارے انہوں بلایا جاندہ، پھر قیافہ شناس ہوندہ۔ قیافہ شناس دا ترجمہ پنجابی جیوے تکا لانا لاؤندہ، اندازہ لانا لاؤندہ۔ وہ پہنا بچے نو ویندا، پھر وہ سارے انہوں ویندا، جدے نہ کوئی نین نقش رال دے، تکا تے اندازہ لا کے باپ لبیا جاندہ۔ سراج منیر دے آن دے نال نسلاں کیسیاں محفوظ، نسب کیسے محفوظ کہ تکے دے نال نہیں، یقین نال کیا جاندہ ہے اے میرا فلاں باپ ہے۔ معاشرے اندر سر اٹھا کے اسی جی سکنے ہیں کہ اے ساڈا باپ موجود ہے، او دی وجہ میرے پیغمبر دے سراج منیر بن کے آئے۔ وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ آسمان دا سورج چڑھ دے تے فصلاں تیار ہوندیاں نے، نبوت دا سورج چڑھیا تے نسلاں تیار ہوندیاں نے۔ آسمان دا سورج چڑھ دے تے پھلاں اندر ذائقہ پیدا ہوندا ہے، جس پھل نو آسمان دی سورج دیاں کرناں ہوندیاں نے، او پھل اون زیادہ میٹھا ہوندا ہے، اونا ہی زیادہ ذائقے دار ہوندا ہے، تے جنوں آسمان دے سورج دیاں کرناں نہیں پہنچ دیاں او دے اندر مٹھاس پیدا نہیں ہوندی۔ میرے پیغمبر جدو دنیا تے تشریف لے آئے، ایسے سراج منیر بن کے آئے جنہ دے رویے ایڈے کوڑے سن۔ بھائی بھائی دا دشمن ہے، باپ بیٹے دا دشمن ہے، بیٹا باپ دا دشمن ہے، ایک دوسرے نو قتل کیتا جا رہے ہے۔ اتنے رویے گندے کہ باپ اپنی ہتھی اپنی چھوٹی معصوم بچی نو زندہ درگور کر رہے ہیں۔ میرے پیغمبر دا سورج چڑھے ہے، رویاں تے اخلاق اندر اتنی مٹھاس آئی ہے۔ بیٹیاں نو پالے تے کیفیت کی ہے۔ اماں جان فرماندیاں نے میرے دروازے تے ایک عورت آئی ہے، نال چھوٹیاں چھوٹیاں معصوم بیٹیاں نے کچھ کھان پین دا سوال کیتا ہے۔ تیسری کھجور ماں آپ کھان لگی ہے تے ماں وال بیٹیاں بڑی للچائی نظر نہ ویندیاں نے، تے ماں نے او کھجور بھی ادا ادا تقسیم کر کے بیٹیاں نو کھلا دیتی ہے تے آپ بھوکھی چلی جاندی ہے۔ اے کیفیت، رویاں اندر مٹھاس پیدا ہو گئی، اخلاق و کردار بدل گئے۔ نبوت دا سورج چڑھیا سراج منیر، ہن معاشرے تے غور کرنا ساڈی کیفیت کی ہے۔ چاہیدہ تے اے سی سراج منیر تسلیم کرن دے نال ساڈے رویے بہتر ہوندے۔ جے سراج منیر دے آن تو بعد بھی، تسلیم کرن تو بعد بھی، محبت رسول دے دعوے کرن تو بعد بھی، حرمت رسول تے جانوی قربان ہے جھنڈے چکن تو بعد بھی، ساڈے گھراں دے رویے اگر اوہی دور جاہلیت دی طرح رہن، پھر سراج منیر تے تسلیم نہ کیتا، پھر کرنا تے نہ پہنچیاں۔
اپنی اس رکاوٹ نو ویکھو، اس پردے نو ویکھو جس ضد دے وجہ تو، جس انانیت دی وجہ تو، جس حسد دی وجہ تو، جس میں دی وجہ تو، جس معاشرے دی گندی چادر دی وجہ تو، جی معاشرے اندر جینا بھی تے ہوندا ہے، نک بھی تے رکھنی ہوندی ہے، اگر انہاں رکاوٹاں دی وجہ تو تواڈے دلاں تک، تواڈے رویاں تک، تواڈے عقیدیاں تک وہ سورج دیاں روشنیاں پہنچ کے تواڈے کردار مٹھاس والے، اخلاق والے، کردار والے، احساس والے اگر پیدا نہیں ہوئے تو پھر سراج منیر تسلیم نہیں کیتا۔ شکل و صورت اندر، لباس حجامت اندر، اگر لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ ایدی عملی تصویر نہیں تو معاف کرنا، سراج منیر دیاں کرنا سانو فائدہ نہیں دے رہیاں۔ سورج تو چڑھے ہے، کوئی فائدہ اٹھائے نہ اٹھائے وہ دی اپنی مرضی ہے۔ وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا، سورج دے نال فصلاں تے پھلاں تے پھولاں اندر مٹھاس تے خوشبو پیدا ہوندی ہے۔ جے زبان دا کردار چنگا نہیں ہویا، اکھاں دا استعمال چنگا نہیں ہویا، کناں دا استعمال چنگا نہیں ہویا، حلال و حرام دا استعمال چنگا نہیں ہویا، ہتھاں دا استعمال اچھا نہیں ہویا، خلوت تے جلوت دے معاملات بہتر نہیں ہوئے، جے تنہائی اور لوگاں دی عام مجلس دے حالات بہتر نہیں ہوئے، پھر کی فائدہ آیا سراج منیر دا؟ سورج تے چڑھے ہے، سورج نو کوئی نقصان نہیں، جنہیں نہ کرنا تو فائدہ نہیں اٹھانا، نقصان انہیں اپنا ہی کرنا ہے۔ ایک ایسا سراج منیر تے کیسیاں کرنا نے، اس کرنا دا تے عالم ایوے جناب ابو بکر تے پئیاں، اینا کرنا تے سراج منیر نے ابو بکر نو صدیق بنا دیتا ہے، جناب عمر تے پئیاں جناب عمر نو فاروق بنا دیتا ہے، جناب عثمان تے پئیاں جناب عثمان نو ذوالنورین بنا دیتا ہے، جناب علی تے پئیاں جناب علی نو حیدر کرار بنا دیتا ہے، حضرت حسن و حسین تے پئیاں سیدہ شباب اہل الجنہ بنا دیتا ہے، حضرت فاطمہ تے پئیاں سیدہ نساء اہل الجنہ بنا دیتا ہے، طلحہ و زبیر، سعد و سعید، عبد الرحمن بن عوف، انہاں تے پئیاں تے انہاں نو عشرہ مبشرہ بنا دیتا ہے، نبی دے سارے صحابہ تے پئیاں تے نبی دے صحابہ نو رضی اللہ عنہم ورضوا عنہ بنا دیتا ہے۔ اے وے سراج منیر، وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ سورج دی تیسری خوبی ہے وے جدو دن دا سورج چڑھ جاندا ہے، رات دے اندھیرے چھٹ جاندے نے، تے رات دے وقت جننے گناہ ہوندے نے، جننے موذی جانور لوگاں نو تکلیف تے ڈنگ مار دے نے، نقصان کر دے نے، دن دی روشنی اندر بندہ انہاں موذی جانوراں کولوں وی بچ جاندا ہے تے بہت سارے گناہاں تو وی رک جاندا ہے۔ سورج چڑھ دے کنے گناہ ایسے نے، ڈکیتیاں، چوریاں، دیگر اے رات دے جتنے گناہ نے، سورج دی روشنی اندر امن کچھ نہ کچھ آ جاندا ہے۔ جتنا بھی معاشرہ بگڑیا ہوئے، سورج دی روشنی اندر امن آ جاندا ہے۔ میرے پیغمبر دا سراج منیر ایسا سورج طلوع ہویا ہے، ایسا معاشرہ جدے بارے قرآن کہہ رہے ہیں وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، آپ دے آن تو پہلا لوگ واضح گمراہیاں اندر سن، گناہاں دے اندھیریاں اندر سن، فتنیاں دے اندھیریاں اندر سن، انہاں دا امن برباد ہو چکے اسی۔ میرے پیغمبر علیہ السلام دی آمد تو بعد کیفیت بنی ہے، آپ فرماندے نے خیر القرون قرنی ثم الذین یلونہم ثم الذین یلونہم، جیڑا معاشرہ ضلال مبین سی، اندھیریاں تے گمراہیاں تے گناہاں اندر ڈوبیا سی، میری آمد دے نال اینا سارے زمانے دے لوگاں نو رب نے ساریاں نالوں بہتر بنا دیتا ہے۔
خیر القرونی کرنی ہن میرے زمانے نالو کسے دا زمانہ روشن نہیں، میرے زمانے نالو کسے دا زمانہ بہتر نہیں، میرے زمانے نالو کسے دا زمانہ آلہ نہیں۔ ایسیاں سورج دیاں کرنا پئیاں کہ کفر دے اندھیرے مک گئے، شرک دے اندھیرے چھٹ گئے، بدعت و خرافات دے اندھیرے مک گئے، اور جتنے گناہ سن، قتل و غارت سی، شراب سی، جوا سی، زناکاری سی، بدکاری سی اور ڈکیتیاں، چوریاں، اے سارے گناہ ختم ہو کے ایسا امن پیدا ہو گیا۔ جگاں دے پیر فرماندے نے میرے سورج دی برکت دی وجہ تو اللہ نے ایسا امن کر دیتا ہے، یمن دے شہر صنعا تو ایک عورت تنے تنہا نکلے گی، بیت اللہ دا سفر کر کے واپس جائے گی تے انہوں اللہ تو علاوہ رستے اندر کوئی ڈر نہیں ہوئے گا۔ اے وے سراج منیر، گناہ رک گئے، غلطیاں رک گئیاں، امن پیدا ہو گیا۔ جی میں آسمان دا سورج چڑھ دے تے بندہ بہت سارے موزی جانوراں تو بچ دے، نبوت دا سورج طلوع ہویا تے نبوت دے سورج دی روشنی اندر بڑا بندہ بڑے بڑے فتنیاں تو بچ دے۔ اے فتنے نیرے موزی جانور نے جنہ لبادے اوڑے نے اسلام دے اور فتنے کھڑے کیتے، کوئی فتنہ قادیانیت ہے، کوئی فتنہ مرزائیت ہے، کوئی کسے انداز نہ فتنہ ہے، کوئی کسے انداز نہ فتنہ ہے۔ انہاں سارے فتنیاں تو وہ بندہ بچ جاندہ ہے جن نے سراج منیر نو سراج منیر تسلیم کر کے اس روشنی نو حاصل کیتا ہوئے۔ اگر سراج منیر دیاں کرنا حاصل نہیں ہوئیاں پھر بندہ فتنے اندر مبتلا ہو کے ایمان تو، اسلام تو، دین تو، شریعت تو اور اللہ دی جنت تو محروم ہو جاندہ ہے۔ ایسی روشنی ہوئی، ایسے اندھیرے ختم ہوئے۔ میرے پیغمبر علیہ السلام دی آمد دے نال حالات کتنے تبدیل ہو گئے کہ جڑے زلال مبین اندر سن، اللہ نے دوسرے واسطے انہاں نو مشعل راہ بنا دیتا ہے۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ اندھیرے ختم ہو جاندے نے، اور کس انداز نہ ختم ہوئے؟ نبی علیہ السلام فرماندے نے، روایت جامع الصغیر اندر ہے، فرمایا قد ترکتکم علی البیضاء لیلھا کنہارھا۔ اور میرے صحابہ میں تانوں ایسی روشنی تے چھڈ کے جا رہے ہاں جدیاں راتاں وی دن دی طرح روشن نے۔ میں کسے پلیکے تے کسے اندھیرے اندر نہیں چھڑ کے جا رہا، میں ہر چیز دی وضاحت کر دیتی ہے۔ لیلھا کنہارھا، میرے دین دیاں راتاں وی جیڑیاں نے دن دی طرح روشن نے، میں ایسی روشنی تے چھڑ کے جا رہے ہاں۔ کون آیا آج دنیا اندر ہویاں گلی گلی روشنائیاں، اے مصنوعی روشنائیاں نہیں کہ لائٹاں لا لو تے دیوے بال لو تے اے چراغاں کر لو جی سونا آیا تے سج گئے گلیاں بازار۔ اے روشنیاں میرے پیغمبر نہیں لے کے آئے۔ سونا آیا تے سج گئے عقیدہ و کردار، آپ عقیدے سجان آئے، عقیدے دیاں روشنیاں، ایمان دیاں روشنیاں، اسلام دیاں روشنیاں، ہدایت دیاں روشنیاں۔ وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ، آپ کتاب و حکمت دی روشنی لے کے آئے۔ اے روشنیاں تے اے سجاوٹاں نہیں، انہاں دے بارے تے میرے پیغمبر نے فرمایا مالی والی دنیا، میرا دنیا دیاں اینا سجاوٹاں نہ کی تعلق ہے، میرا دنیا دیاں اینا سجاوٹاں نال، اینا روشنیاں نال تے اینا تکلفات نہ کی تعلق ہے۔ میں آتے دنیا سیر نہ کوئی، اے خود حضرت فرمایا دنیا رہن مثال ہے ایویں جویں راہ وچ رخ دا سایہ، سائے ہیٹ لوے دم راہی ہووے پھر روانہ، اے
इस दम कारण कद कोई आकिल तलब करे सवियाना। आप धीम दी रोशनी लैके आए, मसनूई सजावट लैके नहीं आए। तो मैं पैगाम दे रहा सा, कौन आया अज दुनिया अंदर, होइयां गली गली रोशनाइयां। इब्राहिमी गुलशन अंदर अजब बहारां आइयां। जिसनू हासिल करन दी खातर पईयां मक्के विच दुहाइयां। आजम लाल हलीमा लै गई, हथ मल दियां रह गईयां दाइयां। आप ऐसे से राजे मुनीर बन के आए, वदाइयन इलल्लाहि बिइज़्नी वसिराजम मुनीरा। ते आप दे सिराजे मुनीर तो बाद जे कोई अपने दीवे बाले, अपनियां रोशनियां चलाए, एह जी साडा ज़हन वे फलां दा कौल है, फलां भी ते छोटा नहीं ना, फलां भी ते इंज नहीं, ते ओदा फिर अंजाम की है? जिहड़ा आप नू सिराजे मुनीर तस्लीम नहीं करता, ओदी हालत और कैफियत की होएगी? जरा कुरान दे अल्फाज ते गौर करना। रब ने वो भी भुलेखे कर दिते ने। आप ऐसे सिराजे मुनीर बन के आए, किसे भुलेखे अंदर नहीं रखा कि ठीक है जो कर दे जाओ, नहीं, सिराजे मुनीर तस्लीम करो, सहाबा दी तरह कामयाब हो, ते जे अपनियां मर्जियां करो, अपने दीवे चलाओ, इस किरना ते रोशनी तो फायदा ना उठाओ, फिर कैफियत और अंजाम की है? कुरान फरमाया कल के आमद दा दिन होएगा, यौम तुकल्लबु वुजूहुहुम फिन्नारी यकूलूना या लैतना अताना अल्लाह व अताना रसूला वकालू रब्बना इन्ना अताना सादतना व कुबराना फ़अज़ल्लूना सबीला रब्बना आतिहिम ज़िफ़ैन मिनल अज़ाबी वलअनहुम लानन कबीरा। अल्लाह फरमांदे ने क़यामत वाले दिन जदों जहन्नम अंदर इन्हां दे चेहरे उल्ट पुल्ट कीते जाणगे। इंज समझो पंजाबी अंदर इहदा माना ये बनदा है, जहन्नम अंदर इन्हां दियां उल्ट बाजियां लवाइयां जाणगियां, इन्हां दियां कला बाजियां लवाइयां जाणगियां। जिन्हां नूं हदीस सुनाओ ते अगों बड़ियां उल्ट बाजियां लांदे सन, कदी इंज यूं है या है। फरमाया जहन्नम अंदर जदों जाणगे ए उल्ट बाजियां दुनिया अंदर लाने वाले, कला बाजियां खान वाले, जदों अल्लाह जहन्नम अंदर इन्हां नूं कला बाजियां लवाएगा ते आखणगे या लैतना अताना अल्लाह व अताना रसूला। काश सिराजे मुनीर नूं सिराजे मुनीर तस्लीम कर लेंदे, अल्लाह दी इताअत कर दे, अल्लाह दे रसूल दी इताअत कर दे। ए साडे आ रब्बा इन्ना अताना सादतना, असी अपने सरदारां दी गल मनदे रह, असी अपने चौधरियां दी गल मनदे रह, व कुबराना, असी अपने वड्डियां दी गल मनदे रह। हदीस सुनांदे सा, ठीक है जी हदीस भी ठीक है, पर साडे वड्डे गलती करते आए ने। एदा माना ते ए होया तेरे वड्डे सही ने ते हदीस ही माज अल्लाह गलत है, तेरे वड्डे सही ने ते कुरान दी आयत ही माज अल्लाह गलत है जी। साडे वड्डे गलती करते आए, वाकू भराना, असी वड्डियां नूं अगे करदे रह, सूरज दे सामने असी अपने दीवे ते मोमबत्तियां बालदे रह। अल्लाह असी ये काश इताअत इन्हां दी ना करदे, इन्हां दी असी गल मनदे रह, जिदी वजह तो इन्हां ने सानू सीधे राह तो गुमराह कर दिता। अल्लाह हुण साडी दरखास्त है वे रब
ربنا آتihim ضعفین من العذاب، جنہاں نو دنیا اندر پیچھا نہیں سن کر دے، جنہاں نو دنیا اندر بڑا دفاع، اللہ انہاں نو دورا عذاب دے، وَلَعْنُهُمْ لَعْنًا کبیرا، اللہ انہاں تے بڑی پھٹکار نازل کر، انہاں سانو سراج منیر دیاں کرنا تو محفوظ جڑا نا بڑا دور کر دیتا تے گمراہی دے رستے تے چلا دیتا۔ قرآن دا دوسرا مقام اگے کی کہن گے، وَقَالَ الَّذِينَ كَفَرُوا رَبَّنَا أَرِنَا الَّذَيْنِ أَضَلَّانَا مِنَ الْجِنِّ وَالْإِنسِ نَجْعَلْهُمَا تَحْتَ أَقْدَامِنَا لِيَكُونَا مِنَ الْأَسْفَلِينَ، اللہ دنیا تے انہاں دی اساں بڑی عزت کی تھی، انہاں نو اتے بٹھان دے، انہاں دے پیراں چ نہ بہندے، انہاں نو پیچھا نہ کر دے، الٹے پیراں نال واپس آندے، لیکن انہاں ساڈے نال فراڈ کیتا ہے، جویں دنیا تے جعلی بروکر فراڈ کر دے نے، جویں دنیا تے جعلی بروکر فرانس دے ویزیاں نال فراڈ کر دے نے، تے غصہ چڑھ دے نا جدوں پتہ لگدا انہاں کی دھوکھا کیتا ہے، تے پھر آندے ایک واری بروکر میرے ہتھے چڑھ جائے، ویکھ میں دا حال کی کرنا وا، تے قیامت والے دن بھی کہن گے اے جعلی بروکر جنہاں جعلی عبادات دا طریقہ سانو متعارف کرایا، نبی دا طریقہ چھڑ کے جعلی نماز دا طریقہ، جعلی روزیاں دا طریقہ، جعلی زکات دا طریقہ، نبی دے طریقے دے بارے سانو دھوکے اندر پایا، اللہ ساڈے سامنے لیا، نجعلہما تحت اقدامنا، اسی اپنے پیڑاں تھلے انہاں نو روند کے رکھ دئیے، اے ذلیل ہونے انہاں نو پتہ لگے، سراج منیر دے سامنے اپنے دیوے بالن دی انجام کی ہے۔ تائیں میں آخر تے پیغام دینا چاہنا، توڑی نو چھڑ دے، لسوڑی نو چھڑ دے، زمانے دی ساری پسوڑی نو چھڑ دے، پر ہادی نو چھڑیاں گزارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا، وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا، آپ سراج منیر بن کے آئے، آپ دی روشنی تو بعد کسی روشنی دی ضرورت نہیں، ایسے روشنی اندر کامیابیاں اور کامرانیاں نے، اللہ صحیح معنی اندر آپ دی شان مقام مرتبہ سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔